بلا تخیر دعوت خطاب سے دعوت دینا شعر ربانی خطیب لسانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حفظہ اللہ تعالی بیداری دا ثبوت جو نعرہ تکبیر ان دا مطلب ہے قاری صاحب نے نہ پیار نہیں جوش نال ہوش نال نعرہ مارو نعرہ تکبیر عظمت مصطفیٰ عظمت صحابہ حضرت مولانا قاری حنیف ربانی صاحب آؤ بسم اللہ علیہ وسلم مرحبا نہیں جی السلام علیکم الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم لعمرک انہم لفی سکرتہم یعمہون واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، جماعت مایا ناز خطیب حضرت مولانا احتشام الحق بھوپال حفظہ اللہ بڑا پرتاثیر خطاب فرما رہے سن۔ اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ مولانا نوید الرحمان ڈار اور انہاں دے رفقا جس ذوق نال ہر سال اللہ دی توفیق نال
اس پروگرام دا انتظام و اہتمام کردے نے، اللہ انہاں دی اس کاوش، محنت اور کوشش نو بھی شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ دنیا دے اندر کوئی آدمی جیڑا مذہب نال تعلق رکھدا ہے، جلدی کیتیاں اپنا مذہب، اپنا عقیدہ، اپنی سوچ بدلن واسطے تیار نہیں ہوندا۔ دو وجوہات دی بنا تے عقیدہ اور مذہب تبدیل ہوندا ہے یا تبدیل کیتا جاندا ہے۔ ایک ہے مال، دولت، عہدہ، اقتدار، یہ دے لالچ وچ آ کے بندہ بعض اوقات اپنا عقیدہ، اپنا نظریہ، اپنا مذہب اور اپنی سوچ بدل لیندا ہے۔ اگر مال، دولت اور اقتدار دی خاطر مذہب تبدیل کر لے تے اے دے نالوں وڈا بدبخت کائنات اندر کوئی نہیں۔ یا پھر عقیدہ یا مذہب، سوچ بدل دے کہ سمجھ دے کہ فلاں بندہ مینوں اپنی طرف بلا رہا ہے، اپنے عقیدے اور اپنے مذہب دی طرف دعوت دے رہا ہے، پھر وہ دی تحقیق کردا ہے۔ تحقیق دے بعد وہ سمجھدا ہے کہ جو میرا مذہب ہے وہ دی بجائے جدی طرف مینوں دعوت دیتی جا رہی ہے وہ بات حق کے، سچ، اللہ اور اس دے رسول علیہ السلام دے سچے فرامین تے مبنی ہے، پھر اپنا عقیدہ بدلدا ہے تے اے دے نالوں وڈا خوش نصیب کوئی نہیں۔ دلائل، براہین انبیاء علیہم السلام نے لوگاں دے سامنے آ کے پیش فرمائے تاکہ لوگ یہ دیکھ سکن کہ جو کچھ اللہ دے نبی سانو دکھا رہے نے اے عام کسے بندے دے وس دی گل نہیں، اوہو ہی دکھا سکتا ہے جدے نال اللہ دی مدد شامل حال ہوئے۔ اور انبیاء علیہم السلام ہر دور دے اندر رب العالمین نے انبیاء علیہم السلام نو ایسے دلائل براہین عطا فرمائے جڑے انہاں لوگاں دے سامنے پیش کیتے، لوگاں نے وہ دلائل دیکھے، سنے اور انبیاء علیہم السلام دی دعوت نو قبول کیتا۔ قسمتاں والیاں، نصیباں والیاں، کئیاں دلائل ویکھ کے بھی اللہ دے نبیاں دی مخالفت بھی کیتی اور انہاں دی بات نو آمنا صدقنا دی بجائے مخالفت دی نظر کر دیتا۔ یعنی رب العالمین انبیاء علیہم السلام نو معجزات عطا فرمائے۔ اور ایک بات اور ذہن نشین فرما لو، کوئی نبی اپنی مرضی نال معجزہ نہیں دکھا سکتا جب تک رب نہ چاہے، اور کوئی ولی اپنی مرضی نال کرامت نہیں دکھا سکتا جب تک اللہ ذوالجلال والاکرام نہ چاہے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد علیہ السلام آپ تے قرآن نازل ہو رہے ہیں،
اللہ ذوالجلال فرماندے نے قالت لہم رسولہم قالت لہم رسولہم ان نحن الا بشر مثلکم۔ اے دنیا جہان دے لوگو ایک بات اپنے ذہن دے اندر بٹھا لو کہ اللہ ذوالجلال اپنے بندیاں دے وچوں جنہاں نو پسند فرما لیندے نے، یعنی لوگاں دی سب تو پہلی جیڑی مخالفت سی بنیاد اے سی، انہاں آکھیا کیڑی شے نے تانوں نبی بنا دیتا ہے؟ ساڈے وچ تسی وسدے ہو، ساڈی برادری، ساڈے رشتہ دار، ساڈے عزیز و اقارب، اسی بھی کھا رہے ہیں، تسی بھی کھا رہے ہو، اسی بھی پی رہے ہیں، تسی بھی پی رہے ہو، اور سارے افعال اعمال تواڈے ساڈے جیسے نے، تے کیڑی شے نے تانوں اللہ ذوالجلال دا نبی بنا دیتا ہے؟ اللہ ذوالجلال دے نبیاں دی مخالفت دی بنیاد سب تو پہلا ایک ہوئی ہے، ہر قوم نے آکھیا، انہاں آکھیا تسی ساڈے جیسے ہو، کیڑی شے نے تانوں نبی بنا دیتا ہے؟ تے اللہ دے نبیاں نے جواب دیتا ہے قالت لہم رسولہم۔ کدھر گیا سپیکر؟ اینو بلاؤ ذرا دی ایکو بند کرو۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں قالت لہم رسولہم ان نحن الا بشر مثلکم ولکن اللہ یمن علی من یشاء من عبادہ وما کان لنا ان نأتیکم بسلطان الا باذن اللہ۔ اے دی ایکو بند کرو جی، ایکو بیس بالکل بند کر کے سادہ آواز ذرا ٹھیک کرو۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں اللہ دے نبیاں نے جیڑا جواب دیتا ہے اس جواب تے غور کرنا چاہیے۔ فرمایا ان نحن الا بشر مثلکم، ہے تے اسیں تواڈے جیسے انسان، کوئی شک نہیں اے دے اندر، اسیں بھی کھان پین والے، تسی بھی کھان پین والے، کیڑی شے نے سانو تواڈے چوں ممتاز کر دیتا ہے؟ وَلَكِنَّ اللَّهَ يَمُنُّ عَلَى مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ۔ اللہ ذوالجلال جنوں چاندے نے نبوت واسطے چن لیندے نے۔ کھولو اے دی آواز کھولو، ایک ڈبہ تساں لے آگے رکھے ہے، کھولو اے دی آواز ٹھیک کرو۔ انتظامیہ نے سپیکر نہیں چلانا، سپیکر تے تساں ہی چلانا ہے نا۔ ہاں جی غور فرماؤ ذرا، اے ساڈے بھائی سپیکراں والے بھی انہاں نوں تھوڑا جا نا مولویاں دا تے قوالاں دا فرق گھٹ ہوندا ہے تے انہاں نوں پتہ گھٹ لگدا ہے، کیونکہ روز انہاں دا کام او ہوندا ہے تے مولویاں نال گھٹ انہاں دا واہ پیندا ہے۔ بہرحال میں کوشش کرنا اگر میں گفتگو کر سکیا دو چار باتاں غور فرمانا۔ اللہ ذوالجلال والی کرام دے نبیاں جواب دیتا، لیکن اللہ ذوالجلال جنوں چاندے نے اپنے رحمت نال نبوت واسطے چن لیندے نے۔ سبحان اللہ۔ وَلَكِنَّ اللَّهَ يَمُنُّ عَلَى مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَمَا كَانَ لَنَا أَن نَأْتِيَكُمْ بِسُلْطَانٍ الا باذن اللہ۔
اللہ ذوالجلال دے نبی فرما رہے نے ہے اسی کھاندے پیندے یا بہنے اٹھنے لیکن اللہ ذوالجلال نے سانو نبوت واسطے چن لیا اور میں قربان جاواں پھر اللہ ذوالجلال نے اپنے نبیوں اپنے پیاریوں بہت سارے دلائل ایسے براہین عطا فرما حالات دے مطابق اللہ ذوالجلال نے انبیاء نو معجزات عطا فرمائے جناب موسیٰ علیہ السلام آپ دے زمانہ نبوت دے اندر لوگ جادو نال زیادہ منسلک سن جادو عام معاشرے دے اندر پھیلے آسے اللہ ذوالجلال نے جناب موسیٰ علیہ السلام نو جڑے دلائل تے معجزات عطا فرمائے نے وہ بھی جان دے ہو اللہ ذوالجلال دے دشمناں نے فرعون دے حواریاں نے جدوں آ کے اپنیاں رسیاں میدان دے اندر سٹیاں او سپ بن گئیاں تے جناب موسیٰ علیہ السلام نے اللہ دے آرڈر نال سوٹا سٹیا ہے سوٹا سی بن سپ گیا ہے سوٹا سی بن تسی ڈرن لگ پے ہو سپ تو ڈرن لگ پے ہو ہے سوٹا سی بن ہے سوٹا سی اللہ نے سپ بنا دیتا نکیاں نکیاں جیڑیاں چھڑیاں تیرے سوٹیاں سن سپ بنے سن اللہ ذوالجلال دے آرڈر نال اس سپ نے اژدہا نے سارے انہوں کھا پی چھڑیا ہن او بندے نو اپنی کرتوت دا تے پتہ ہوندا ہے نا میں کنے جوگا ماں تے کنے کو پانی ویچاں اونا جادوگرانو پتا سے کہ جو کچھ اساں کیتا اے تے لوگاں دیاں نظراں تے جادو کیتا لوگاں دیاں اکھاں تے جادو کیتا ہے تے جو کچھ موسیٰ نے کیتا ہے اے جادو نہیں اے اووے جدے نال اللہ تعاون فرمائے اللہ دی مدد شامل حال ہوئے تے سارے جادوگر آندے نے نشہد اللہ الہ الا اللہ کلمہ موسیٰ علیہ السلام دا پڑھے آتے مسلمان ہو گیا جناب عیسیٰ علیہ السلام نو اللہ ذوالجلال نے اپنے خاص کلمیاں نال پیدا فرمایا بن باپ دے جناب عیسیٰ نو پیدا فرمایا اور میں قربان جاواں اللہ دے قرآن دے الفاظ تے ذرا غور فرمایا دے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم کہہ دیو وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا سیدہ مریم الگ تھلگ تشریف فرمانے آن والا انسانی شکل وچ آیا انج سیدہ دے سامنے کھڑائے تے ماں جی فرمان دیا نے شکلوں تے چنگائی لگنا نیکی محسوس ہونا ہے پر پاویں کڈا نیک پاویں کڈا چنگا ہے انج تینوں کلیاں میرے سامنے نہیں سی آنا چاہیے تے آن والا کی آندا آندا بی بی جو تو سمجھیے میں او جو تو سمجھیے میں او نہیں تے جو میں وہاں او تو نہیں سمجھ سکی تو کون ہے تے فرمان دے نے انما انا رسول رب کے انما
آنا رسول رب کے لے آہا بالا کے غلامن زکیہ، میں اللہ دا بھیجیا فرشتہ آیا ہوں تے میں تینوں بیٹے دیاں بشارتاں سنان آیا۔ سیدہ فرماندیاں نے میں والا بیٹا کی میں جنم دے آنگے، اولاد جنم دے دو ہی تے طریقے نے، یا حلال طریقہ یا حرام طریقہ، یا جائز طریقہ یا نجائز طریقہ۔ جائز طریقہ نکاح کیتا جائے تا اولاد پیدا ہوندی ہے، نجائز طریقہ برائی کیتی جائے تا اولاد ہوندی ہے۔ میں برائی بھی نہیں کیتے، میں نکاح بھی نہیں کیتا، میں کیویں بیٹے نو جنم دے آنگے؟ تے او کی جواب دیندہ بی بی میں تے صرف سنیہا دین واسطے آیا ہوں، اگلی گل دا مینوں بھی نہیں پتا، او دین والا جانے تو لین والی جانے۔ اگلی گل نہیں میں جانتا اے کیویں ہونا ہے، او دین والا جانے تو لین والی جانے۔ سبحان اللہ، لوہن مالک دیاں مہربانیاں ہویاں، اللہ نے اپنی قدرت کاملہ دا کرشمہ دکھایا۔ جناب عیسیٰ علیہ السلام اللہ دے خاص کلمے نال جناب عیسیٰ دنیا تے تشریف لے آئے نے، عجیب کیفیت سیدہ مریم سلام اللہ علیہا دے، عجیب کیفیت فرماندیا نے یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا، کاش میں اج دا دن آن تو پہلا مر گئی ہوندے، میں خاک نال خاک ہو گئی ہوندے۔ جان دے ہونا جس بیٹی دی عصمت والی سفید چادر تے داغ لگ جائے، اس بیٹی دا معاشرے اندر منہ کڈنا جرم بن جاندا ہے، اس بیٹی دے ماپیاں واسطے معاشرے چ نکلنا جرم بن جاندا ہے۔ سیدہ پریشان نے تے فرماندیا نے یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا، کاش میں اج دا دن آن تو پہلا مر گئی ہوندے، میں مٹی نال مٹی ہو گئی ہوندے، میں اللہ جی قوم دے سامنے جاواں گی تے کیڑا منہ لے کے جاواں گے، میں کنوں کنوں جا کے صفائیاں دیاں گے، میں کسے نو کی جواب دیاں گے۔ عرشاں تو آواز ہوندی ہے پریشان نہیں ہونا، بیٹے نو لے جا، اے میرے اللہ آرڈر تے تو آڈا چل دائے نہ پیا، تے ذرا ویخ مالک دی قدرت دے کرشمے اللہ ذوالجلال دا آرڈر آیا، اے مریم اے پانی دا چشمہ ابل پہ پانی پی لے، سامنے کھجور دا تنا ہے تے انج کر وَحُزِّي إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا فَقُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنسِيًّا۔ اللہ ذوالجلال فرماندے نے مریم اے کھجور دا سکا تنا ہو رہے کنہ مدتاں دا سکا کھجور دا سکا تنا اینو ذرا پھڑ کے ہلا، یا اللہ سکا تنا میں پھڑ کے ہلاواں گی تے ہوئے گا کہ فرمایا ہلانا تیرا کم میں اتو تازہ کھجوراں گرانا عرش والے رب دا کم میں تازہ کھجوراں گرانا اللہ ذوالجلال دا کم میں قربان جاواں پانی پی لے کھجوراں کھا لے
पुत्र नू उठा लै, अखां ठंडियां कर लै, कौम वल चली जा। अल्लाह जवाब की देंगी, की आखांगी जाके अपनी सफाई अंदर की आखांगे? फरमाया कुछ भी नहीं कहना, मैं आपे ही अखवा लवांगा। कुछ भी नहीं कहना, मैं आप ही कहला लवांगा। तू की करना? तू जाके आखना इन्नी नज़र तो लिर्रहमान सौमन, मैं अपने रब दे नाम दा चुप दा रोज़ा रखिया है। चुप दा जिवें तुसां रखिया चुप दा, मैं चुप दा रोज़ा रखिया, मैं नहीं जवाब देना। मैं कुर्बान जावां, बेटे नू चुकिया, आ घर पहुंचियां, हाय पिंड च कुकार पै गई, पिंड च रौला पै गया। जिन्ने मुंह ओनियां गल्लां और लोकां दियां ज़बानां कादियां ने तलवारां बन गईयां ने, ज़बानां कादियां ने स्टेन गन्ना बन गईयां ने। हाय अल्लाह मेरी तौबा, जो किसे दे मुंह विच आउंदा ओहो ही अपनी ज़बान तो अदा करी जांदा। आंदे ने नी मरियम की हनेर पाए, नौज़ु बिल्लाह, तेरी मां ते इंज दी नहीं सी, तेरा बाप ते इंज दा नहीं सी, मरियम तेरे भरा ते इंज दे नहीं सर। ने मरियम ऐ तू की हनेर पाया? ते सैयदा मरियम फरमांदिया ने वा अशारत इलई, मैनू ना पुछो, आने वाले नू ही पुछो। मैनू ना पुछो, आने वाले नू ही पुछो। और ना आखिया नाले नौज़ु बिल्लाह नजायज़ औलाद लैके आ गई है, अस्तगफिरुल्लाह, ते नाले सानू पहेलियां बुझाण डई है। कदी दुध पींदे बच्चे भी बोले ने, और है भी हकीकत दुध पींदे बच्चे कदी बोले। तुसां छड्डिया तुसी ते बोलो, दुध पींदे कदी बोले? दुध पींदे बच्चे नहीं बोलते। नी मरियम तू सानू पहेलियां बुझाण डई है, वाला दुध पींदा बच्चा किवें जवाब देवेगा? मैं कुर्बान जावां, अल्लाह मैं तेरियां कुदरतां तो सदके जावां, लख वार कुर्बान जावां, हुण जवाब मिलन। और मैं कहा करना, बड़े बड़े खतीब दुनिया ते आए ने, खतीबां दे वादे लै जांदे ने, इश्तिहार छापे जांदे ने, खाने पकाए जांदे ने, स्टेज बनाए जांदे ने, नारे लगाए जांदे ने, इस्तकबाल कीते जांदे ने। ते मैं कुर्बान जावां, ऐ भी एक खतीब जे वेड़ा भरिया, घर भरिया, तरह तरह दियां लोकी बोलियां बोलन डै ने। एक खतीब मां दा दुध पीन दिया, लोग तरह तरह दियां गल्लां करदे ने, बै खतीब साहब दुध पी रहे ने। ते पींदिया पींदिया अचानक अपना रुख फेरिया, कौम वाल मुखातब हो के फरमांदे ने इन्नी अब्दुल्लाह, सुभान अल्लाह सुभान अल्लाह, इन्नी अब्दुल्लाह। और मेरी माँ ते तानजनी करने वालों, मेरी माँ दे खिलाफ ज़बाना दराज करने वालों, मेरी माँ ते इल्ज़ाम तराशियाँ करने वालों, इन्नी अब्दुल्लाह आतानी अल किताब वजअलनी नबिया वजअलनी मुबारकन ऐनमा कुन्तु व औसानी बिस्सलात वज़्ज़कात मा दुम्तु हय्या। मैं कुर्बान अल्लाह जुल जलाल दी अपनी इस कारागरी तो, अल्लाह जुल जलाल अपने प्यारियां नू ऐसे दलाइल, ऐसे बराहीन ते मोजज़ात अता फरमांदे ने। मूसा अलैहिस्सलातु वस्सलाम नू अता फरमाए, जनाब ईसा अलैहिस्सलाम नू अता फरमाए। हाँ सदके जावां हज़रत साले अलैहिस्सलाम नू अता फरमाए। ते जदों वारी आई मेरे ते तुहाडे आका जनाब मोहम्मद
کہہ دیو صلی اللہ علیہ وسلم. کائنات امام علیہ السلام دی واری آئی نا رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام آپ دے دلائل براہین تے معجزات نبی پاک دیاں غلام اپنیاں اکھاں نال تکے اپنیاں نے بھی ویکھے تے بیگانیاں نے بھی ویکھے. بلکہ بدر دی جنگ دے موقع تے نا دشمنان اسلام نہ لڑدے ہیں جنگ کردے ہیں حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ دشمن دا تیر لگا تے اکھ وچ تیر لگا تے اکھ دا ڈیلا باہر نکل آیا. اکھ وچ تیر لگا تے ڈیلا باہر نکل آیا چہرے تے لٹک جاندا ہے. صحابہ ساتھی پریشان نے اپنا اپنا مشورہ دیندے نے کہن لگے یار تکلیف بڑی ہے انج کرو اے ڈیلا کٹ دیو وینا کٹ دیو ناڑاں کٹ دیو تاکہ تکلیف ختم ہو جائے زخم آہستہ آہستہ مل جائے گا. تے حضرت قتادہ کہن لگے نہیں مینو محبوب کو لے چلو. سبحان اللہ. آمینہ دے لال علیہ السلام کو مینو لے چلو. اوے پیر کامل ہونا چاہیے. پیر ہوئے سر پیر نہ ہوئے. پیر کامل ہونا چاہیے. اللہ دی قسم ہے اساں کامل پیر دا دامن پھڑے ہیں. کہو الحمدللہ. اساں کامل پیر دا دامن پھڑیا اونا دا پلا پھڑیا. سیانے آندے نا پانی پیے پن کے تے مرشد پھڑیے. ہولی ہولی بول دیو مرشد پھڑیے. اے ہولی بول دے توڑے کو گڑبڑ لگ دیئے بھئی مرشد پھڑیے. اور اسا اللہ دے فضل نہ چون کے پھڑے ہیں ایسا مرشد پھڑے ہیں کہ کائنات اندر اس جیسا رب نے بنایا بھی کوئی نہیں قیامت تک بنانا بھی کوئی نہیں. اسا اس مرشد دا پلہ پھڑے ہیں. دعا کر اے دیتے ہی اللہ موت نصیب فرما دے. اس مرشد دا پلہ پھڑیا دا اور الفت ہائے مولانا عبدالصمد دی قبر نو اللہ منور فرما. بڑی پیاری گل کریا کر دے سن. ایک آمدناواں دی گالے پہ راضی ہونے سون سون کے. ایک آمدناواں دی گالے پہ راضی ہونے سون سون کے. کہیں دے پانی پیو پون کے نالے مرشد پھڑے ہو چون چون کے. ڈار صاحب ہونا ہے نا. ایک آمدناواں دی گالے پہ راضی ہونے سون سون کے. ایندے پانی پیو پون کے نالے مرشد پھڑیو چون چون کے. اور اساں چون کے جے مرشد پھڑیا اساں چون کے جے مرشد پھڑیا جیدہ سب نالوں اچھا ستارہ ہے. ایک جگ وچ مرشد کامل ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے. ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے. جیڑا لڑ اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے. اور لوکی مرشد پھاڑ دینے چھوٹے محلے دا سٹی دا ضلع دا ڈویژن دا وہ سانو ایڈے کو ساڑھے ہاتھ ہی نہیں پہندے. کفاری صاحب ساڑھے ہاتھ ہی نہیں پہندے.
اور جن نے محبوب خدا نو پڑھ لیا ویخ لیا او دی نظر وچ ہور کوئی جچدا لوکی مرشد پڑھ دے نے چھوٹے ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں ساڈا مرشد کملی والا ساڈا مرشد کملی والا جدے جیا جگ وچ ہور نہیں اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشہ نازل فرمانا حضرت قتادہ پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نو کہن لگے انج نہیں مینو مصطفیٰ کو لے چلو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے آپ فرمان دے نے قتادہ آنکھ دا ڈیلا باہر آ گیا جی سونیا آ مرشد کامل ہاتھ لان لگا مرشد کامل ہاتھ لان لگے نے نبی پاک علیہ السلام نے ہاتھ مبارک نال ڈیلا پھڑ کے او دی جگہ تے رکھ دیتا ہے ڈیلا جتھوں نکلیا سی اس جگہ تے رکھ دیتا ہے حضرت قتادہ دے نے وقت دے نال عمر دے نال دوسری اکھ دی بنائی گھٹ گئی جنہوں نبی نے ہاتھ لایا ساری عمر اے دی بنائی گھٹی بھی نہیں ساری عمر او دی بنائی کم بھی نہیں ہوئی میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام آپ نو اللہ نے جو شرف عطا فرمایا نبی پاک علیہ السلام نو رب نے جو اعزاز عطا فرمایا غور فرمایا جے ذرا میرے آقا علیہ السلام مکہ پاک چو نکلے آقا مدینہ پاک دی طرف آپ ہجرت دا ارادہ فرمایا لیا نال پیارے صدیق اکبر نے رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام یسرب دی طرف اور میں کہا کرنا ہے تے عام پنڈا ورگا پنڈ یسرب سے اور یسرب دی قسمت تد جاگیو تھے قدم میرے مصطفیٰ دے لگ گئے نے آمینہ دے لال دے قدم لگے کال دا یسرب آج مدینہ الرسول بن گیا آئے کال دا یسرب آج مدینہ النبی بن گیا آقا صدیق نو نہ لیا آقا تشریف لے جا رہے نے مکہ پاک جو نکل پہنے غار سور دا ارادہ اور میں قربان جاواں اللہ نے پیارے صدیق نو بھی کیسا ساتھی عطا فرمایا کیسا ہم سفر عطا فرمایا مرید کے والے ہو پتا دینا نبی پاک علیہ السلام جدو معراج واسطے تشریف لے گئے ادو ساتھی جبریل نے تے سواری رب نے براق سپیشل بھیجیے آج ہجرت دا سفر میرے آقا علیہ السلام تشریف لے جا رہے نے پیروں ننگے نے تے مکے دے پتھریلی زمین نکیلے پتھر چوب چوب کے میرے محبوب علیہ السلام دے پیران دیاں نازک تلیاں ریشم نالو نرم تلیاں میرے پاک پیغمبر علیہ السلام دیاں انہیں جو خون رسنا شروع ہویا صدیق دیوانہ وار اگے بڑے عرض کر دینے سونیوں ابو بکر دے کندے کدن کام آنے نے سونیوں ابو بکر دے کندے کس دن کام آؤں گے آؤ میرے کندیاں تے سواری کر لو کی معنی بنے گا معراج دے سفر تے سواری برا کے ساتھی جبریل آج ہجرت دا سفر ساتھی بھی صدیق تے سواری بھی صدیق اے دے شرف تے اعزاز ساتھی بھی صدیق سواری بھی صدیق فرمان دے نے جا چاند قدم چلے اس راتی جنگل دے وچکارے
قدم نبی دے زخمی ہوئے اور چلن کولوں ہارے ابو بکر نے پاک نبی نو موڈیاں اتے چایا ہے یہ بات تعجب والی راوی ذکر لے آیا پار ستا اسمان زمیاں پار ستا اسمان زمیاں جیک پلڑے پاون پار نبی دا پھر بھی پارا اے راوی ذکر لے آون محبوب نو اپنے کندیاں تے اٹھایا غار دے لاگے چلے حضور تسی ایتھے تشریف رکھو تے اجازت ہوئے تے میں نا اندر پہلے چلا جا میں ذرا حالات دا جائزہ لاں کوئی نقصان دہ چیز نہ ہوئے صدیق اندر گیا سوراخاں غار دیاں بند کیتیاں اپنی چادر پھاڑ پھاڑ کے دو سوراخاں رہ گئیاں انج پیراں دیاں اڈیاں رکھ کے نا آندے ہونگے محبوب تشریف لے آؤ سکورٹی دے انتظامات مکمل ہو گئے حضور تشریف لے آؤ نبی پاک آئے چولی صدیق دیئے تے سر مصطفیٰ دا اور ابو بکر تیرے خاندان دی قسمت دے بھی کیا کہنے میں نے یاد آیا ایک سفر اچنا جدو حضرت ماں جی عائشہ صدیقہ دا ہار گم ہویا رضی اللہ تعالی عنہ اور ماں جی دا ہار گم ہون دا ایک تو زیادہ مرتبہ واقعہ پیش آیا ہار گم ہویا صحابہ لبن ڈے نے نبی علیہ السلام خیمے تشریف فرمانے ماں جی عائشہ صدیقہ دی گود اندر محبوب نے سر رکھیا تے آرام فرما رہا صحابہ حضرت ابو بکر نو کہن لگے آخر بیٹی سی کہن لگے یار ابو بکر پانی بھی کوئی نہیں نماز دا بھی وقت ہو رہا ہے تے ہار بھی نہیں لبن ڈیا بڑی پریشانی بنی کی بنے گا حضرت ابو بکر نو ذرا غصہ آیا اچھا ایک گل ہور بھی دے تھی ہوئے پتر ہوئے جڈا مرضی شان واد جائے ماپیاں واسطے بچے ہی ہوندے نے ماپیاں لئی بچے ہی ہوندے نے پانی نہیں میرے غصہ بڑا چڑھیا حضرت ابو بکر صدیق آئے تے آ کے اماں دی فرمان دیا نے انج میں نو ہوج ماری کی مصیبت پائی ہے سارے انو ہار تیرا گم ہویا لبن نہیں ڈیا پانی کوئی نہیں وضو کتھوں کرنا نماز دا وقت ہو رہا آندیا نے میں نو تکلیف تے بڑی ہوئی پر میں اپنی لات نو ہلایا نہیں کتے نبی دی نیند خراب نہ ہو جائے کہتے محبوب دا آرام خراب نہ ہو جائے خلل نہ پیدا ہو جائے لیکن اگلی گل بھی جے ماں جی دا ہار گم ہویا عرش والے نے پیغام نازل فرمایا سونیو کوئی گل نہیں جے پریشان نہ ہویا جے پانی کوئی نہیں تے ایڈی پریشانی والی گل کوئی نہیں فاتح یممو سعیدن طیبا پاک صاف مٹی نال تیمم کر کے نماز پڑھ لو مینوں انج بھی منظور ہے ہار ماں جی دا گم ہویا اللہ نے قیامت تک دے لوگاں واسطے آسانیاں پیدا فرما دیتیاں نے اج غار دے اندر پیارے صدیق دی اپنی گود سار مصطفیٰ دائے ایڈی تے کسے موزی چیز نے زہریلی چیز نے ڈنگ مارے اکھاں تے بندے دا کنٹرول کیوں دی اکھاں تے کنٹرول تکے نال آنسو ڈگ پیندے نے پر قسمت دی گل کسے دے آنسو کتے ڈگے کسے دے آنسو کتے گرے ابو بکر دیاں اکھاں دے آنسو ڈگے تے سدھے محبوب دے چہرے تے ڈگے جاگ آگی آپ فرماندے نے خیریت ہی ہے جی سونےوں کسے چیز نے ڈانگ مارے ہے تکلیف ہوئی ہے پیر تے نہیں ہلایا پر اکھاں تے کنٹرول نہیں فرمایا کی ہوئے ارا بخا مینوں
ابو بکر نے انج پیر دی ایڑی اگے کیتی، میری سرکار نے اپنا لب مبارک کڈیا، لب مبارک، اینٹی بائیوٹک دوائی ملن لگی، اینٹی بائیوٹک دوائی لبن لگی۔ آپ فرماندے نے لیا اڈی اگے کر، ابو بکر نے ایڈی اگے کیتی، نبی نے لب مبارک کڈیا، جناب صدیق دی ایڈی مبارک تے لایا، اللہ نے نبی دے لب دی برکت نال زہر سپ دا ختم فرما دیتا ہے۔ پیر کامل ہونا چاہیے، پیر کامل ہونا چاہیے، اور واقعتا نہیں یہ نالو کامل پیر کائنات وچ دجا ہے ہی کوئی نہیں۔ اس واسطے آئیے اس نبی دا دامن پھڑیے، اس محبوب نو اپنی زندگی واسطے مشعل راہ بنائیے، اور نبی علیہ السلام دے فرامین نو اپنی زندگی دا مقصد حیات بنائیے۔ انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں کامیابیاں اللہ نصیب فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔ جزاکم اللہ خیرہ، احسن الجزا فی الدنیا والآخرہ۔ ماشاءاللہ قاری صاحب عظمت مصطفیٰ دے حوالے نال بیان فرما رہے سن۔ دوسری نشست نماز عشاء